اک استاد جی بالکل نواں دوہڑا، اس توں بعد عوام دے مزاج دے مطابق۔ چاچو جی توجہ کرنی اے۔ ربا معجزے دے کجھ خلقت نوں، ربا معجزے دے کجھ خلقت نوں، اسی ایڈے تکڑے کوئی نہ۔ ربا معجزے دے کجھ خلقت نوں، اسی ایڈے تکڑے کوئی نہ۔ بے جرم انسان دی راکھی لئی بنے جال وی مکڑے کوئی نہ۔ بے جرم انسان دی راکھی لئی بنے جال وی مکڑے کوئی نہ۔ اور عمار، کسے ازمائش دے وچ رب کہیں نوں پکڑے کوئی نہ۔ چٹے دے مسمار ہوئی کہیں دی عزت، ابابیل وی اپڑے کوئی نہ۔ چٹے دے مسمار ہوئی کہیں دی عزت، ابابیل وی اپڑے کوئی نہ۔ اک دوہڑا، جیہڑے نال رلائے، جیہڑے نال رلائے میں اج توڑی، عمار منافق نکلے۔ جیہڑے نال رلائے میں اج توڑی، عمار منافق نکلے۔ ہر غلطی تے چا معاف کیتا، ہر وار منافق نکلے۔ اور کچ وانگ ترٹ گئے بالآخر میرے پیار منافق نکلے۔ او کجھ دکھ ہن یار محبت دے، کجھ یار۔ ہتویں آخری دوہڑا، بہت شکریہ جی۔ جی ٹھیک ہو گیا۔ تہانوں مان اے وقت دے جھولیاں دا، اساں وقت بدلدے ویکھے۔ تہانوں مان اے وقت دے جھولیاں دا، اساں وقت بدلدے ویکھے۔ اساں ویکھن قد شاہ زوراں دے چڑھے ہوئے ڈھلدے ویکھن۔ اور عمار، میں دھوں دے ٹبیاں تے بڑے بھانبھڑ بلدے ویکھن۔ او جنہاں حق مارن حقداراں دے، او خیر تے پلدے۔ سردار خدا دا خوف۔ میں تابعدار، استاد حاکم ستیانوی صاحب دا حکم ہو گیا۔ آخری دوہڑا، حتمی آخری دوہڑا، نہیں، حتمی آخری دوہڑا۔ مڑ اسی ایتھے ہی آں یار، مہربانی کرو یار۔ حتمی آخری دوہڑا جی۔ میں او بدبخت ہاں دنیا تے، میں او بدبخت ہاں دنیا تے، جنوں کم دا بخت نہ لدھا۔ جنوں صبر مطابق پھل بھریا کوئی یار درخت نہ لدھا۔ اور عمار نوں کھوہ وچ سٹن دے لئی کوئی ویر وی سخت نہ لدھا۔ ساڈے ورگے یوسف بھیڑیے کھا گئے، سانوں مصر دا تخت نہ لدھا۔ رائے صاحب، ٹھیک ہو گیا جی۔ استاد جی، آخری دوہڑا نا۔ عمار، بنوتی سانگیاں توں کدی سنگت دے ٹھاٹھ نہیں بندے۔ عمار، بنوتی سانگیاں توں کدی سنگت دے ٹھاٹھ نہیں بندے۔ نویں رجے ہوئے میرا دعویٰ اے، مجبور دی ہاٹھ نہیں بندے۔ اور لت دھر کے کہیں مظلوم دے سر تے میرا چن قد کاٹھ نہیں بندے۔ او جیہڑے ذہن دے گھٹیا لوگ ہوندے ڈیرے گھت کے راٹھ۔